پڑھنا آکھن جی نہیں انہوں دا ٹائم ہے بہرحال ہن میں گھنٹہ نہیں پڑھاں گا تھوڑا پڑھاں گا جی دین اسلام انہاں دو نبیاں دی یاد بار بار چاہے تسی سنی ہو چاہے شیعہ ہو باقیاں تے ایمان انہاں دو نبیاں نال ورتن بھی رکھو لیک شلیک بھی رکھو آن جان بھی رکھو مالک انہاں دو نبیاں دی کیوں یاد مناواں فرمایا انہاں میری کائنات او کیتا ہے جڑا کسے تو ہویا ہی نہیں مالک انہاں کے کیتا ہے فرمایا انہاں میرے رستے پتر دیتے نے قربانی دیتی ہے میں کہ مالک سارا جہان تینی پتر دیندہ ہے کیڑا کسی ہوروں دیندہ ہے جس لئے مرد ہے سارے آدھیں جی رب دی رضا ہے فرمایا میرا بندہ تو سمجھیا نہیں جتھے میں دینا میں ہس کے دینا لین دیواری میں کھو کے لینا ملک الموت دے ذریعے روندیاں چیخ دیاں چو لینا اللہ دی کائنات چے دو نبیاں دے گھر ایسے نے جتوں من کھونے نہیں پہ انہا میدان چے لل کر کے آکھے تو منگی آتے سے دیتی آتے میں صدقی ہوں مل کے اللہ دی کائنات چے دو نبی نے جنہ دی یاد بار بار منا صفات نے جنہی اللہ دی کائنات دین اسلام انہ دو نبیاں نال مختص نے سی ڈی ہو جائے گی ویڈیو ہو جائے گی میرے سننی بھائی نہ سمجھ آوے خدا رہے سنو خریدو اپنے مولوی نے سنا لو گل کل نو غلط نکلے لکھنؤ تو نہیں اے بجاڑا لے جی میرا وطن میرے گل کپڑا پا لینا جی دین اسلام بار بار یاد انہ دو نبیاں دے منہ لیاں دی یاد ہے کربلا لیاں دی یاد ہے 10 ذی الحجہ لیاں دی یاد ہے 10 محرم لیاں دی یاد ہے منہ لیاں دی یاد منان واسطے اللہ نے قرآن حکم دیتا ہے بسم اللہ الرحمن الرحیم وللہ علی الناس حج البیت من استطاع الیہ سبیلا کربلا لیاں دی یاد بار بار منان واسطے اللہ نے قرآن حکم دیتا ہے بسم اللہ الرحمن الرحیم قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى جڑے بیدار بیٹھی ہو گرمی تو بے نیاز ہو کے ایڈا ٹھنڈا میں جملہ پڑھن لگا تو آڈے ہاں ٹھر جا سن گرمی دشمن دے ویڑے بابا جی جا پوسی مینا آلیاں دی یاد دانا حج کربلا آلیاں دی یاد دانا عزاداری ہے حج واجب ہے عزاداری واجب نہیں اجر ہے نہیں تھوڑے بندے بولے نہیں جیسا میرا دل ہے اس طرح بولو جی مینا آلیاں دی یاد حج واجب کربلا آلیاں دی یاد عزاداری واجب نہیں اجر کی فرق واجب اور اجر مینا آلیاں دا حج دھنی آلیاں واجب ہے لیکن صرف امیران تے من استطاع الیہ سبیلا پیسے شیسے ہیں نہیں تو نہ دا حج کری جی غریب ہاں گھر بیٹھا رہو مینا آلیاں دا حج واجب ہے صرف امیران تے غریباں نو چھٹی میں نے ذکر دی قسم ہے کربلا آلیاں دی عزاداری واجب نہیں اجر رسالت ہے اجر اچ نہ امیر نو چھٹی ہے نہ غریب نو چھٹی نہ چھٹی منہ آلیاں دا یاد حج واجب کربلا آلیاں دا یاد عزاداری واجب نہیں اجر رسالت بے شک پہلی دین اچ خصوصیت انہ دعا گھران دیئے یاد بار بار انہ دعا گھران دیئے ساڑھے تے اعتراض کر دیو جی محرم صفحہ مک گئے ہون شیعہ جان چھڑن نہیں کے وچو کڑنا کی چاندے نے رو پٹ کے پھر میرا بھی سادگی نال سوال ہے یار چھوڑو پرانا واقعہ ہے منہ دا صفحہ مروہ چ دوڑا لا کے تسی وچو کڑنا کی چاندے ہوئی تسی منہ لیاں دا حج چھوڑ دے اسی کربلا لیاں دا عزاداری چھوڑ دے جی حج بار بار عبادت ہے تے عزاداری بار بار عبادت کیوں نہیں جی پڑھ کے بخشو جی کربلا لے شہید نے انہاں دیاں روحاں پٹنا تکلیف ہوندی ہے کوئی 2-4 نفل پڑھو جی تمہیں صفحہ مروہ شبینہ کرانا تمہیں اتھے بے کے 4 قرآن دیاں ایتا پڑھنا بادشاہ جی ایک دیون لگیاں بد گھے پیمبر پٹیاں اچھا ایک دیون لگیاں بد گھے پیمبر پٹیاں کربلا وچ یار ڈورا یار اتے سٹیاں سب کچھ دے کے تے کہن لگا پیاریا او لا میں کی دیتا تیرا دیتا تیرے اتو ماریا بہت مہربانی چی منہ لیاں دی یاد بار بار عبادت ہے تو پھر کربلا لیاں دی یاد بھی بار بار اتھے بھی قربانی اتھے بھی قربانی پہلی صفت پہلی خصوصیت دین اچ 1.25 لاکھ نبیاں چو ای 2 نبی نے جنہ دی یاد بار بار منا حاج 73 فرقہ کردہ ہے عزاداری 73 فرقہ کیوں نہیں کردہ
منال دی یاد تراوی والا بھی منا رہا ماتم والا منا رہا کربلا دی یاد صرف شیعہ کیوں رہ گئے میں حیران ہاں جدے نال تیرا ملت دا تعلق ہے انہاں دی یاد 73 فرقہ مناندا ہے تے جنہاں نال تیرا امت دا تعلق ہے انہاں دی یاد تو کیوں نہیں منا رہے دوسری صفت اللہ دی کائنات ای دو گھر نے جنہاں تے درود شریف پڑھنا ہر مسلمان تے واجب کتنے نبی نے جی انبیاء کتنے نے 1.25 لاکھ درود شریف کتنے تھے باقی اندر قصور کی ہے چون کے دو تے درود تراوی والا بھی اللہم صلی اللہ محمد وآل کما صلیت علی ابراہیم وآل ابراہیم ماتم والا بھی محمد وآل محمد تے ابراہیم وآل ابراہیم تے درود پڑھتا آدم تے درود نہیں نوح تے درود نہیں موسیٰ عیسیٰ تے درود نہیں یعقوب و یوسف تے درود نہیں اے چون کے دو تے کیوں درود پڑھ دے ہو آدم تے بھی کدی کدی پڑھیا کرو 73 فرقہ دو تے باقی انبیاء علیہ السلام اے دو گھر علیہ السلام نہیں تے میں جملہ آسان کرا باقی نبی سلام آلے نے اے دو صلاة آلے نے ایدہ مطلب ہے 1.25 لاکھ جو صلاة انہا دو آتے تو آدم تے صلاة پڑھنا میں صحابی تے صلاة پڑھ دینا میرا سنی بھائی میں نے ذکر دی قسم توڑے نال توڑا مولوی دھوکہ کر رہے ہیں جیڑا توڑے کلو صلاة صحابہ تے پڑھوا رہے ہیں الصلاة والسلام علیکہ یا رسول اللہ وعلا آلکہ و صحابے کا اے تم اللہ ڈنڈی پہ مار دیں انبیاء سردار نے صحابہ نوکر نے میرے وطن آلیا یاد رکھی صحابی دی عزت نبی دی وجہ تمہیں نبی دی عزت صحابی دی وجہ تمہیں انبیاء سردار صحابہ نوکر بچے ذلیے اللہ سردارہ میں جو سوائے دوں تے باقی نبیاں تے نہیں پڑھن دیندہ کمال ہے بھائی کم تے میرے والا بھی ٹھیک ہے میں سمجھے صرف سوزی ذاکرون بندے پیسے دے کم ساڑھے والا بھی ٹھیک ہے اللہ 1.25 لاکھ سردار انبیاء چوں سوائے انہاں دوں تے باقی سرداراں تے صلاة نہیں پڑھن دیندہ مولوی تو غیر معصوم نوکر صحابہ تے صلاة کیوں پڑھی ہے تو ازواج تے کیوں درود پڑھے اور حال کے پوچھنے میرا اللہ صلاة انہاں دوں تے کیوں باقیاں تے کیوں نہیں فرمایا میرا بندہ انہاں دعا او کیتا ہے جرا کسے تو ہویا نہیں انہاں میرے رستے پتر دیتے نے انسان کول پتر تو بڑی قربانی کوئی نہیں میرے کول درود تو بڑا انعام ہی کوئی نہیں تھکے ہو جاگ دیو بیٹھے ہو ستے ہو ویسے روزے نال سونا بھی عبادت ہے لیکن جڑے پہ جاگ دیو بولنا میرے نال میرے وطن نال ہے دا مطلب ہے درود صلاة پتر دیتے ہیں لبد ہے دھیاں دیتے ہیں درود نہیں لبد میں صدقے ہوں میں صدقے ہوں میں صدقے ہوں درود صرف اتھے جتھے پترہ دی قربانی اور پتر دینا لے اے دو ہی نے تیسری خصوصیت پہلی دین اچ بار بار یاد بھی نہ دعا گھران دی دین اسلامی درود شریف نہ دعا گھران دی تیسری صفت اور خصوصیت دین اسلام اچ نیازہ بھی انہ دعا گھران دیا منالیاں دی نیازے کربلالیاں دی نیازے منالیاں دی نیاز نظر اللہ نیاز اسماعیل کربلالیاں دی نیاز نظر اللہ نیاز حسین میں صدقے ہوا نیاز کس نوا دے ہو نیاز اس نوا دے نے جی دے شفا بھی ہوئے مکے بھی نہ نہ منالیاں دی مکنی ہے نہ کربلالیاں دی منالیاں دی زمزم شفا ہے آؤ پھر شاہ نال مناظرہ کر لے جے منالیاں دے زمزم پانی بھی شفا ہے کربلالیاں دے پکے لنگر حسین زمزم تو زیادہ شفا نہ ہوئے اللہ عادل ہی نہیں رہا توڑے حد سلامت بھائی تائی کمال کی تھی جتھے ایک اسماعیل ہے اتھے شفا ہے جتھے 72 ہے اتھے کیوں نہیں شفا جنہاں دا بچ گیا ہے اتھے شفا ہے تے جنہاں دا قبول ہو گیا ہے اتھے کیوں نہیں شفا انہاں دعا گھران دیاں نیازاں قیامت تک نے انہاں دیاں نیازاں لینیاں بھی عبادت نے دینیاں بھی عبادت منالیاں دے بھی نیاز ہے کربلالیاں دے بھی نیاز ہے جے زمزم والا پانی تسی قطرہ بھی نچوڑ کے پیندے ہو نہ باہر نہیں سکتے اے شیعہ مہربانی کیتا کرو امام حسین دا لنگر ایک ایک دانے میں شفا ہے اس دی بھی حرمتی نہ کرنا بلکہ میں تو اپنا عقیدہ دسا اگر کوئی بندہ مریض ہے بیمار ہے لا علاج مرض ہے اس دسترخوان تے ٹر جے جتھے امام حسین دے عزادار ماتمی روٹی کھا کے اٹھے ٹکڑے چاہ کے کھا لے
میں نے قرآن دی قسم دسترخوان شبیر تے ایک ایک ٹکڑے بھی شفا. عقیدے دی بات ہے، صرف سمجھنا پھر یہ شفا. نیازاں مینا لیندی وے نے، نیازاں کربلا لیندی وے. دین اسلام وچ انہاں دو گھراں دیاں نیازاں. نیاز دی ڈیفینیشن کی ہے جیڑی مکے نہ. ساڈے کھوہاں 6 موٹراں لا دیو تے پانی واٹر لیول تھلے ٹر جاندا ہے. یہ زمزم دے کھوہ دا پانی کیوں نہیں مکدا؟ آج کل تسی موٹراں چلاؤ نا جی، واٹر لیول تھلے ٹر جانا. بندے دے نو نیواں بور کراؤ چوکھا، آجی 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 سیما تھلے ٹر گئے. یہ ساڈے سیمے تھلے جاندے نے، زمزم دا کیوں نہیں جاندے؟ اور دنیا آلیا، میرے وطن آلیا، میرا سنی شیعہ، میرے واجب الاحترام، میں نے ذکر دے قسم ہے کھوہاں دے پانی مکدے نے، نیازاں نہیں مکدیاں. زمزم کھوہ ہوندا تے مک جاندا نا. اچھا چلو تسی بولے نہیں، جیڑی میری معلومات ہے زمزم دے بارے میں دسنا، انٹرنیٹ تو سرچ کر لینا جی. دنیا دیاں 2 تیز ترین موٹراں نے کھوہ وچ لگی زمزم وچ جی. دنیا دیاں تیز الیکٹرانک موٹراں نے جیڑیاں پانی چھک رہی ہیں. انہاں دی رفتار کی ہے پیر امان شاہ جی؟ میں فکر پڑھے نہیں، 8000 لیٹر پانی پر سیکنڈ چھک رہی ہیں. اچھا تسی لائٹ لے جملے نو، جڑے نہیں بولے تو اڈے سیکنڈ گھنٹے دا ہوندا ہے. 8000 لیٹر پانی پر سیکنڈ تے او سیکنڈ نہیں چل رہی ہیں، 24 گھنٹے چل رہی ہیں. ہوئے ہوئے ہوئے. اچھا دوسری دلچسپ معلومات، تسی اے سی چلاندے ہو نا جی، بجلی جھٹکا لگتا ہے، وولٹیج زیادہ لگتا ہے، وہ پھر بجلی مینٹین ہو جاتی ہے. میں پڑھیا کہ جس نے موٹر سوئچ آن کر دینے نا جی، ویکھنا میرے حال جی، مثلاً اے واٹر لیول ہے نا زمزم دے کھوہ دا، وہ آن کر دے گئے نے، پہلا جڑا جھٹکا لگا نا پانی ہتھے آ گیا، بس ایتھوں پھر چل دیاں رہن، ایتھوں تھلے نہیں آنا. جس نے سوئچ آف کرنا نا، ایتھوں پانی اوتھے جان لگے 14 منٹ لانے میں. ہائے ہائے، ایدہ مطلب ہے انہا 14 دا وچ کوئی حصہ ہے. صدقے صدقے صدقے، سارے بولو ہاتھ بلند کرو حیدری. مہربانی بھائی، زمزم دا بھی پانی نہیں مکنا، لنگر حسین بھی نہیں. اچھا بندہ تھوڑ دلا نہ ہوئے، تھوڑ دلا جان دے ہون، میرے وطن والے نہ جانن تے کون جانے. تھوڑ دلا انہوں آدھے نے سب کچھ ہوندے آنکھیں کوئی نہیں. بندے نیاز لین بوئے تے کھلوتے ہیں جی دیو پکی یہ نیاز او جاؤ جاؤ کونی موگی جی جاؤ. اے ہی تھوڑ دلا. سنی بیٹھے ہو شیعہ رینج نہیں ہونا، انٹرنیٹ تے مجلس چلی جائے گی. میں نے قرآن دی قسم ہے سعودی والے تھوڑ دلے جی، تھوڑ دلے. حاجی منتا کر دینے پوری ورلڈ تو حاجی دیاں دستخواستاں جاندیاں نے جی اسی بھی حج کرنا چاہنے ہیں جی، ساڑھے کل پیسے آگے نے، حج واجب ہو گئے. 35 تو 40 لاکھ درخواستاں ریکمینڈ کر کے باقی انہوں دن جی اگلے سال جی 35 لاکھ حاجی ایک سیزن ایک سال یا 40 لاکھ اس دوتے نہیں جی. بس وہ دن یار سانوی وہ دن جی اسی سنبھالیے کتھے، ساڑھا ویڑے ہی نہیں ایڈا کھلا تھے. قسم خدا دی باما کھلیاں کر کے، حالانکہ ایک انتظامیہ ایک انجمن نہیں، پورا ملک پھٹے نے بدو تیل دے خزانے نے یشیاں پہ کر دینے. انتظام کرو نا، سنبھالو نا حاجی جی. کتے سنبھالی ساڑھے کو جگہ ہی کونی. چنیدہ 35 لاکھ ویزا دے کے حاجیاں نو پھر بھی نہیں سنبھالیا گیا. بول میرا سنی بھائی اگر بیٹھے تھے آمنہ دے لال دی عزت دا واسطے تو ہی ویکھے ٹی وی تے میں ہی ویکھے 35 لاکھ مخصوص بندے ایک فگر بلا کے پھر بھی حاجی ٹی ویاں تے روندے میں ویکھے نے جی سان رہائش نہیں دیتی جی جی سان کھانے اسی فٹ پاتھاں تے سٹے رہے سان پوچھے ہی کسے نہیں. آ میں تین وکھاواں اکبر دے بابے دا ویڑا کتنا کھلا ہے، آ میں تین وکھاواں میرے حسین دا قد کتنا، میں صدقی ہوں آ تین وکھاواں میں حسین دا ویڑا کتنا کھلا. تو 35 لاکھ حاجی منالے دا مہمان سال انتظام کر کے نہیں سنبھال سکیا. جا روڈ اتے کھلوا کے شان گولی مار دے کہ میری بات غلط ہے. 20 سفر بابا جی اس سال امام حسین دے ویڑے 4 کروڑ مہمان آئی، 4 کروڑ جی
جی جی جی ایک ازادار وکھا ایک زوار وکھا جس آکھیا وے آج میں کھانا نہیں لبا آج میں پانی نہیں لبا میں قرآن دی قسم نیازہ چاہ کے بندے شامی روم دے گھر ٹر گئے جی ساڑھی آج کھا دی کسی نے ساڑھی منظوری کیوں نہیں ہوئی دن پھر پتہ ہی نہیں حسین کتنا لجپال ہے کویت دا ایک مومن شیعہ اس پچھلے سال امام حسین دے چیلم تے کلے جی سبیل لائیے 36 کروڑ دی سبیل لائیے اس میں ایک مومن شیعہ دی 24 گھنٹے جس لئے امام حسین دا زدار ماتمیہ میں لنگر فری آؤ کھو پھر تینہیں سمجھ نہیں آ رہی حسین دا قد کتنا بطول دے پتر دا قد ویکھنا ہی تے نبیاں دی قطارج کھلوا پھر پتہ لگے تے بطول دے پتر دا پگ کتنی نیازہ انہاں دو گھران دیاں قیامت تک نہ منالیاں دی مکنی ہے نہ کربلالیاں دی مکنی چوتھی صفت جری دین اسلام پوری دنیا صرف انہاں دو گھران دینال صفت مخصوص توجہ کرنا جی یہی دو گھر جی اللہ دی کائنات میرے سنی بھائی جنہ دے جانوران دیاں شبیاں دین اچ بنانا عبادت ہے انہاں شبیاں دی عزت کرنا مسلمان تے واجب گل غلط ہے میں مجرم آج منالیاں دا بھی جانور ہے کربلالیاں دا جانور منالیاں دا جانور بکرا یا دمبہ ہے کربلالیاں دا جانور گھوڑا یا ذوالجناح ہے نہ منالیاں دا دمبہ اصل ہے آج دی نقل ہے کربلالیاں دا گھوڑا بھی آج اصل نہیں دی نقل ہے نقل عربی شبیہ آکھیا گیا منالیاں دی بھی شبیہ ہے کربلالیاں دی بھی شبیہ ہے ساڑیاں مجلساں تے رسول دے پتر دا ذوالجناح نکلے بندے فتوے لاندن ویکھو جی موجی والو آندے آنے جی او یار اصل لے آؤ اسی کوئی منکر آئے لے بیدے یار ان موجی والے لے گھوڑے دی ساڑے کوئی عزت نہیں نہ ہوندی سوا رنگ لائے ہے تے چادر پائی ہے نکلی تیر لٹکائے نے دیکھو بدتی قوم آؤ میرا بھائی دین لڑائی دا نا نہیں جھگڑے دا نا نہیں سوچ اور فکر دلیل دا نا دین ہے جے اسی موجی والے گھوڑا کربلا لاندہ ہے تے تو میں نہ لاندا دمبا بھی تے بکرا منڈی تو یاندے ہیں جے ساڑے کول اصل نہیں تیرے کول بھی تے اصل نہیں اسی سرخ چادر پائیے تو سات رنگ نہیں لائے تو پیرج گھنگرو نہیں پائے اچھا چلو میں توڑی تھکاوٹ دا احساس کریں ایک جملہ آکھا جی اسی پریا بیٹھیے بھئی اسی گھوڑے دا گھوڑا رکھے ہے تے ملہ انہوں نہیں پوچھدا اسی جنس بھی نہیں بدلی کربلا گھوڑا ہی اسی میں امام حسین دی مجلس ہے اسی میں کدی گاں کڈی ہے اسی میں کدی اٹھنی کڈی ہے اسی اتھے گھوڑا ہی اتھے بھی گھوڑا ہے ملہ اپنی واری اتھے دمبائی تو اپنے ویڑے کٹا کیوں کویا اتھے دمبائی تو گاں کیوں سی بات کیتی ہے تو اٹھ کیوں کرو ایدہ مطلب ہے اپنی واری منڈا منڈا کرنا ہے تو جنس بھی بدلی اسی چوپا اسی جنس بھی نہیں بدلی پھر بھی تو حال پائی بندے مبلغ اعظم دے سامنے کھلو گے ایک پنڈ آئے مجلس انہاں آکھیا مولوی اسماعیل تو بڑا بنے ہیں شیعہ دا اسی گھوڑا نہیں ہوں نکلن دینا بلا فرمائے کیوں انہاں آکھیا اسی سنت نبوی تے چلنے جے رسول دے زمانے رسول نے حسین دا گھوڑا کٹے ہے تے اسی کٹنے تے جے سرکار ہی نہیں کٹیا تے جڑا نبی دے بادشاہ بن دی ہو بدت ہے مولی صاحب مسکرا کے کھل گئے پھر یاد رکھنا رمضان دا مہینہ جے جیڑی شے نبی تو بعد بنے ہو بدت ہوندی جے کو نہیں بولے تو سی بولے کو نہیں تو سی میں صدقے انہاں کہ جسان نہیں پتا جے گھوڑا رسول کڈے ہے تے کڈ کے لے جا وکھا تے جے رسول ہی حسین دا گھوڑا نہیں کڈیا تے پھر بدت کر دے ہو رسول دی سنت ہے گھوڑا کڈنا گاڈ گفٹر لوگاں پھر مانا جے او ہستیاں کتھوں آواں مسکرا کے قبلہ کر لگے بھائی ٹھیک ہے مک جانے ہاں میں اعتراف کرنا رسول حسین دا گھوڑا نہیں کڈیا حسین دا گھوڑا کڈنا محمد دی سنت نہیں حسین دا گھوڑا بننا نبی دی سنت تھوڑی زندگی ہو بھائی تھوڑی زندگی ہو ہاں اسا کیا سیاست تچ میں وکھا دینا مدینے دی گلی ہے مہر نبوت حسین سوار ہے نانا ساڑیاں واگاں فرمائے واللہ اللہ ظلفہ پکڑ لو بندہ ایک سامنے صحابی آیا نعم المرکب یا رسول اللہ فدا قابی و امی اے اللہ دا نبی میرے ماں باپ قربان ہو کیڑی سونی سواری ہے پیغمبر فرمایا سواری نہ ویکھ آنکھ نعم الراکب سوار کے ڈا سوڑ
انہاں دوہاں گھران دیاں جانوران دیاں شبیاں بنانا عبادت. میں خریدنا تیرے سامنوں دھنی سادات جو ایک بکرا میں خریدنا، میری نیت ہے 2.5 مہینے بعد عید آمنا لیے میں انہیں قربانی دے لے. میرا مسلمان بھائی اسپر یادے سامنے مک جانے ہیں. میں خریدنا اصل دی نقل نیت قربانی میں نالیاں دی دینی. تو مولوی ہیں اے جانوار ہے، تو اصل ہے اے نقل ہے، تو حافظ قرآن ہے اے بے زبان ہے. مولوی کلمہ نبی دا پڑھ کے تے اس نقل دنبے نو ٹھڈا مار جا. نقل دی عزت دینی چ بدت ہے نا، تو انسان ہے نا، انہوں گالی دے جا کے انہوں سوٹی مار جا بس. کوئی مولوی اس دی بے حرمتی نہیں کرے گا. غریب سمجھے نا حسین نمازہ چاہ کے میرا نبی تیرے منہ تے مار کے پوچھے گا سجدہ برتن خدا دیا محمد نال کی ورتی ہو گا. منت دالیاں دے دنبا بکرہ منڈی تو خرید کے انہوں چھوٹی نہ مار دا، میرا امتی ہو کے میرے پتر دے ذوالجلال وٹے مار دا رہے. کی جواب مسلمان تیرے کو؟ انہاں دعاں گھران دے جان